جے جناب تسی ایہنوں کتے ہال ہول چ رکھو گے، فیر وی ٹریا رہے گا۔ ایہنوں میں ہن نویں گملے چ وی لانا نال نال، نال نال فیر تینوں۔ بھائی، ایہہ گملا اے، ایہنوں انگریزاں نے پتہ کی کہیا؟ سنیک پلانٹ۔ بھائی، السلام علیکم، کی حال نیں؟ راضی ہو؟ طبیعت سے ٹھیک اے؟ تے امتیاز علی سنگی اج تہاڈی خدمت چ فیر حاضر اے تے اپنی نرسری چ اے۔ تے تہانوں اج اک ایسا پودے دی گل کر کے دسنی اے تے ایسا پودا دسنا اے تے اوہدی پلانٹیشن دسنی اے، جیہڑا دنے وی رات نوں وی۔ کئی پودے ایسے نیں، رازداری دی گل اے، پڑھے لکھے لوکاں نوں پتہ اے۔ آہ میرے ورگے انپڑھ نوں گھٹ پتہ لگدا اے، صحیح اے نا؟ میرے ورگے انپڑھ نوں گھٹ پتہ لگدا اے۔ پڑھے لکھے بندے جیہڑے ریسرچ کرن والے نیں، جیہڑے علم رکھن والے لوک نیں، اوہناں نوں پتہ اے کہ پودے رات نوں آکسیجن گھٹ چھڈدے نیں، دنے بہت چھڈدے نیں۔ پتہ اے نا؟ ہاں، چلو، اللہ تہاڈا بھلا کرے جے پتہ اے تے بڑی چنگی گل اے۔ تے ایہہ جیہڑا پلانٹ اے، ایہدے تے جیہڑی تے آہ گل اج کرنی، جیہڑا تہانوں اج وکھانا اے، تسی اپنے گھر دے وچ رکھو گے نا انڈور وی، تے فیر وی ایہہ ٹریا رہے گا۔ جے کتے بالکونی لاگے رکھو گے، فیر وی ٹریا رہے گا۔ جے ونڈو لاگے رکھو گے، فیر وی ٹریا رہے گا۔ جے جناب تسی ایہنوں کتے ہال ہول چ رکھو گے، فیر وی ٹریا رہے گا۔ تے ایہدا نام تہاڈے نال شیئر کرنے آں تے معاملہ تہاڈے نال شیئر کرنے آں۔ تے تسی امتیاز علی سنگی دے چینل نوں کر لو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبانا تے گلا میرا گیا جے بہہ اج گاہکاں نال کھپ تپ کے، ٹھیک اے نا؟ تے کر لیا، چلو ٹھیک اے۔ بوٹا ہن وکھائیے، آہ پیا میرے کول ای۔ تے میں سوچیا ایویں ای گلاں کردیاں کردیاں کم، اوہ ای رہ گیا تھلے، اوہ ای رہ گیا، اوہ ای رہ گیا تھلے، اوہ ای کمٹا جیہا تھلے ای رہ گیا، نواں ای ٹٹا ای۔ تے آہ بوٹا ہائی، ایہدی گل کرنی ہائی۔ ہن بادشاہ سلامت، ایہنوں میں ہن نویں گملے چ وی لانا نال نال، نال نال فیر تینوں۔ بھائی، ایہہ گملا گیا ای ٹٹ، تے ہن پتہ کی اے، میں ہن اوہ گملا ویکھاں تے اوتھوں لیاواں تے فیر گل کرنا تیرے نال۔ میں تے تینوں ویڈیو دین دے چکر چ اپنے بوٹے دا نا گملا توڑ لیا۔ چل ٹھیک اے، آہ امب دا بوٹا وچوں مر گیا تے ایہدے وچ پا لینے آں۔ آہ ویکھیا، مر گیا بوٹا امب دا، ایہدے وچ پا لینے آں۔ ایہہ ساڈا کاروبار اے، ایہہ کوئی پریشانی نہ لیا کرو۔ ایہہ اوہدا گملا ٹٹدا اے تے اوہدی پریشانی دا معاملہ ہوندا اے کہ جیہنوں بھائی کوئی خرابہ ہوئے۔ اسیں تے بھائی، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائیا، نال اپنا بوٹا لائیے تے نال تہاڈے نال گل کریے۔ ایہہ جے سنیک پلانٹ دا بوٹا، اس بوٹے نے رات نوں وی آکسیجن تہانوں دینی اے تے دنے وی آکسیجن تہانوں دینی اے۔ دنے وی تہاڈی صحت واسطے چنگا تے ویکھ لو تھاں وی بہتا نئیں ملدا۔ تے ایہدے پتیاں دیاں لہراں ویکھو کس طرح دیاں۔ ایہنوں انگریزاں نے پتہ کی کہیا؟ سنیک پلانٹ۔ بھائیا، سانوں وی فالو کرنا پیا تے اساں وی کہہ رہیا سنیک پلانٹ، ٹھیک اے۔ تے لے فیر ہن سنیک پلانٹا، تیرا تے یار گملا ای ٹٹ گیا۔ تے چل کوئی گل نئیں، ٹٹ گیا تے ساڈا کی جانا، اسیں بدل چھڈنے آں ہور۔ ٹھیک اے جی، ایہہ جے ایہدیاں جڑاں، نہ کوئی بہتی جڑ ہوندی اے تے نہ کوئی معاملہ خراب ہوندا اے۔ تے بادشاہ سلامت، تسی پودا لانا اے نا اپنے گھر چ، تے اک سوہنا جیہا گملا ویکھیو۔ میرا تے گملا نرسری والے دے انج دا ای اے نا، نرسری والے دے کم انج دے ای ہوندے نیں۔ ایہہ بہت زیادہ پانی وی نئیں منگدا تے بہت زیادہ معاملہ خراب وی نئیں ہوندے۔ لے بئی دوستا، ایہنوں دھپے رکھ، چھاویں رکھ، جتھے مرضی رکھ، تیرے کم دا سودا ای۔ یاد رکھیں، نام ایہدا سنیک تے دعاواں چ یاد رکھیں۔ امتیاز علی سنگی دے چینل سبسکرائب کرنا نئیں بھلنا۔ تے دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ السلام علیکم۔ لے فیر نالے ہتھ دھو لینے آں تے نالے ایہنوں پانی پا دینے آں۔